جو عقیدہ طریقہ سنت نبی علیہ اختیار کی کڑا اگر یوسف علیہ السلام دا نوکر نبی دی گواہی دیتی اے اللہ دی حکمت نبی دے نال لئی نبی والآخر دے وچ آن نبھئی جے اللہ دے نبی موسیٰ علیہ السلام اپنے نوجوان کو نہیں چھوڑا اللہ دے نبی حضرت سیدنا یوسف علیہ السلام نوجوان کو نہیں چھوڑا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اگر ایسا اپنے نبی نال محبت کرو حضور دے نال عقیدت کرو حضور دے نال پیار کرو حضور دا میلاد ہی ہوئے نبی دی آمد دی وجہ ہی ہوئے حضور آئے ابے دی شان بیان کیتی ہے حضور آئے اماں دی شان بیان کیتی ہے حضور نام دے نہ دھیری دی شان دا پتہ لگیا نہ بھیڑ دے مقام دا پتہ لگے ہاں اگے وقت ہاں بھیڑی کو زندہ زمین درگور کر دے ہن بڑھڑا پیو ماتھیا منجے دے وچ وے چمدے ہن اے نبی دی برکت ہے نبی دے کلمے دا کمال ہے حضور دی آمد دی برکت ہی ہے اج اساں پیو کو نہ منجے وچ ویچے نہ ماں کو ندی وچ ویچے بلکہ گھر بھائی بیٹھو جو تک سارے گھر وچ موجود ہیں اللہ دی رحمت رستی پئی سارا حج بھی تھی نہ پے سارا عمرہ بھی تھی نہ پے اصل میلاد یہ